اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یا علی مدد۔ سریکی چینل لوٹیاں دے حوالے نال انشاءاللہ مولا پنجتن پاک توڑ دی مہربانی کرے تمام مومنین وسدے رہو آباد ہو۔ آج دا پروگرام انشاءاللہ اسا گھروں روانہ پہ ہونے شاہ سے بلوٹ ویندے پہ ہیں۔ اتھا تمام زیارتاں جتنے بھی موجود ہیں انشاءاللہ تمام مومنین کو زیارتیں بھی کروے سوں اور تاریخ دے حوالے نال بھی دسا ویسی۔ انشاءاللہ دعا کرنے مولا پنجتن پاک تک وسطہ رکھے، مولا تک آباد رکھے، مولا تک کہندہ محتاج نہ کرے۔ غریب دے حوالے نال گل کرنا چاہنا، اے منطقی دوڑ آ گیا ہے، ادیب دی گل کون سن دے، اتھاں پرستار سیج دے ہن، سلیب دی گال کون سن دے، اے شہر ہووے جا ہووے صحرا، غریب کیتے تا کربلا ہے، غریب بھاویں حسین ہووے، غریب دی گال کون سن دے۔ اسلام جا جا۔
بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یا علی مدد مومنین، اس ٹائم اساں بلوٹ شریف پہنچ گئے ہیں۔ بابے ہونی موجود ہیں، بابا نجف علی شاہ، اور بابے ہون تے اساں سوالات بھی کرنے عزاداری دے حوالے نال بھی، انہاں مزاراں دے حوالے نال بھی۔ تو انشاءاللہ بابے ہونی کو پوچھنا چاہنے ہیں بے کہنیاں مزار ہیں، تے بابا جی ذرا سا کو ہسٹری دے بارے وچ دسا دسو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم بقائمہم۔ مومنین السلام علیکم یا علی مدد۔ بھائی مرتضیٰ اور بھائی صفدر عباس کربلائی اور انہاں دے ساتھیاں دا شکریہ، اور انہاں کو بلوٹ خوش آمدید آدے پہ۔ مختصراً یہ عرض ہے کہ قطب الاقطاب ولی الاولیاء حضرت سید جلال الدین حیدر بخاری سرخ پوش جنہاں دا مزار اچ شریف ہی چے، جڑے کہ حضرت امام علی نقی علیہ السلام دی اولادی چوہن، تے سامرہ تو جنہاں دے بزرگ ہجرت کر کے بخارا آئے۔ بخارا جڑا کہ اج کل ازبکستان دے ملک دا ایک شہر ہے۔ اتھوں جناب سرکار جلال الدین حیدر بخاری ہجرت کر کے ہندوستان آئے، مختلف علاقوں دے وچوں قیام رہا، سفر بھی رہے۔ ہندوستان اس ٹائم ساؤتھ ایشیا سارا ہند ہے، تا اتھا مختلف علاقوں قیام کریں ہوئے انہاں اپنا مسکن اچ شریف باولپور کو بنایا۔ انہاں دے اولاد پورے برے صغیر نقوی البخاری سادات دے نام نال معروف ہوئی، اور بڑیاں انہاں دی نسل چی بڑے بڑے اولیاء گزرے۔ انہاں دے ایک فرزند سید شاہ محمد غوث بخاری، انہاں دی اولاد چوں ایک بزرگ سید قطب شیر بخاری، وہ اچ شریف چوں ہجرت کر کے تے تشریف گھنائے، تے اس مقام کو بلوٹ کو انہاں اپنا مسکن بنایا، اتھیں اپنا آستان بنایا۔ اے ہونے سفر دا آغاز کرن دے لے جڑی مزار پاک دی زیارت کیتی ہے، اتھا دعا کیتی ہے، اے سرکار قطب شیر بخاری دا مزار ہے۔ قطب شیر بخاری سرکار دے جڑے والدین شاہ جنید بخاری رحمت اللہ علیہ، انہاں دا مزار اتھیں اچ شریف سرکار جلال الدین حیدر بخاری دے روزے دے وچ، اتھوں اے ساری پہلی پشت اتھا آمن والی بلوٹ سرکار قطب شیر بخاری۔ انہاں اتھا مسکن بنایا، نال اپنی اولاد اپنے عقیدت مندان سمیت ہجرت کر کے اتھا آئے، اور انہاں دے 4 فرزند ہن جنہاں دیاں اے مزارات سامنے نظر آنیاں پئیاں ایک سیریز دے وچ۔ تے اے انہاں دے فرزندان چوں معروف ترین ہستی جنہاں دی وجہ تو بلوٹ دا تعارف ہویا، وہ سرکار شاہ عبد الوہاب بخاری، جنہاں دا لقب زہد الانبیاء دا لقب پایا، انہاں اپنے زہد اور تقوی اور ریاضت عبادت اور اپنی تبلیغات دی وجہ تو اے سرکار شاہ عبد الوہاب بخاری دا مزار ہے۔ اے 2 مزار انہاں دے بھائیاں دے ہن، تے اے مزار بھی انہاں دے بھائیاں دا ہے۔ ماشاءاللہ بہت عظیم سلسلہ جاری کیتا روحانیت دا بلوٹ کو مرکز بنا کے سرکار، اور اس زمانے دے پورے ہندوستان دے وچ سرکار دے سفر بھی رہے، تبلیغاتی ہویاں، اور لا تعداد لوگ جڑے ہن وہ کئی قبائل کئی برادریاں وہ کلمہ پڑھا سرکار دے حق دے۔ سرکار دے فرزند یہ جڑے سرکار دے نال مزار پاک نظر آندا پہ، سرکار شاہ عبد الرحمن نوری بخاری، سرکار بھی مرد کامل ایک بہت وڈے ولی گزرن، تے اپنے بابے آؤں بہت وڈی تبلیغات ان، بہت ہندوستان دے مختلف علاقوں سفر کیتے، دلی تک بادشاہاں کو کرامات دکھائیاں، انہاں کو قائل کیتا۔ ہندوستان دے طول و عرض وچ لا تعداد کرامات اور لا تعداد سفر کیتے سرکار۔ انشاءاللہ اگلے کہیں ایپیسوڈ دے وچ انہاں ساریاں مزارات اور انہاں دے صاحب مزارات ہستیاں دا ایک مکمل تعارف اور انہاں دا ایک تفصیلی عبادتاں ریاستاں اور انہاں دی خدمات دا ذکر کرے سو، چونکہ بھائی اور دے چینل واسطے ابتدائی تعارفی پروگرام ہے، تا اختصار نال اساں گفتگو کریں دے سرکار شاہ عبد الرحمن نوری بادشاہ دے فرزندان چوں جتنے اولاداں دا ہر ہستی دیاں کافی ہونیاں، لیکن میں چیدہ ہستیاں دا ذکر کرے ساں کہ سرکار دے فرزند ہن حضرت شاہ محمد داؤد، اے مزار سامنے نظر آندا پہ۔ سرکار شاہ محمد داؤد بادشاہ
بھی اپنے آبا و اجداد ایک مرد کامل اور بہت عظیم ہستی گزرے بڑیاں انہوں نے بھی تبلیغات بھی ہیں اور کافی اپنے خاندان چو بہت طویل عمر پاون والی شخصیت ہیں انہوں دی اولاد بھی اکثر کثرت نال میاں والی آباد تھی دوآبا نورنگا پکی شاہ مردان ماڑی انڈس کوٹ بیلیاں اور ہی انہوں دے اولاد دا گاؤں ملہو والی آباد تھی اٹک دے وچ ٹھیک ہے یہ سرکار دے فرزند ہیں لیکن جیڑی بلوٹ دا ایک روشن چہرہ جیڑی ہستی بنی جیڑا بلوٹ دی وجہ شہرت بلوٹ دا تعارف او سرکار زود الانبیاء شاہ عبد الوہاب بادشاہ دے پوترے اور سرکار پیر شاہ عبد الرحمن نوری بادشاہ دے فرزند اور سرکار شاہ محمد داؤد دے بھائی حضرت پیر شاہ عیسیٰ قطال بخاری جنہاں دا مزار پاک سامنے نظر آندا بھی ہے تو سرکار دا اپنے آبا و اجداد دا جڑا مشن ہے وہ انہاں اس انداز ہی جاری کیتا اور اتنی تبلیغات ہیں اور اتنے صاحب کشف و کرامات ہستی ہیں کہ انہاں دے کرامات اور انہاں دی تبلیغات اور ہندوستان دے مختلف علاقوں دے سفر مختلف برادریاں کو مختلف قبائل کو کلمہ پڑھاون وہ ایک بہت تفصیلی باب ہے اور سارے بخاری خاندان دی پوری نسل دا ایک روشن ترین باب ہے سرکار پیر شاہ عیسیٰ قطال بخاری سرکار دے 6 فرزندان ہیں جی 6 فرزندان دی اولاد بلوٹ جو ہجرت کر کے مختلف علاقوں آباد ہوندی رہی تبلیغ واسطے سفر کریں دے رہے تے سرکار دے ایک فرزند اے سامنے مزار پیر شاہ عبد الرب بخاری نال سرکار دے فرزند پیر رنگیا جلال بخاری ٹھیک ہے تے نال کچھ فرزندان دے اتلی حویلی چ مزار ہیں نال تلے 2 فرزندان دے ہیں جنہاں دا کاٹ گڑھ سادات کو گھن کے وانڈا خالق شاہ اور اتھو گھن کے تساں اٹک دے وچ بھٹیوٹ حسال شریف جھنگ دے وچ اچ نوری گل امام ہزارہ دے علاقے ایبٹ آباد مانسیرہ دے وچ داتا تو گھن کے اتے پہاڑی علاقوں تک سرکار دی اولاد بلوٹی سادات پہنچے ہری پور دے وچ مانکرا مونن شاہ محمد اور کئی گاؤں ہیں علی خان جتھا سرکار دی اولاد آباد ہے اتھوں ود کے اتے کشمیر تے آزاد کشمیر مظفر آباد دی جڑی مرکزی امام بارگاہ ہے اور اتھاں جڑی شہر دی مین آبادی ہے او اتھاں بھی او جا بھی سرکار دی ہے اور وہ جڑی امام بارگاہ مرکزی اور سب قدیم امام بارگاہ ہے آزاد کشمیر مظفر آباد دی امام بارگاہ پیر علم شاہ بخاری وہ پیر علم شاہ بخاری بھی سرکار دے پڑپوترے ہیں جی ہاں ایویں اتھاں ایک بلند ترین پہاڑیاں جڑیاں ہیں آزاد کشمیر دیاں 2 بلند ترین پہاڑیاں جو ایک پہاڑی جڑی ہے ان دا نام ہے پیر چناسی ان دے اتنے جڑا پیر شاہ حسین بخاری دا مزار ہے وہ بھی سرکار دے پوترے ہیں ٹھیک ہے تو ایویں مختلف علاقوں دے وچ بڑیاں بڑیاں عظیم ہستیاں جھنگ دے وچ اچ نوری گل امام ہے رودو سلطان ہے یہ ساریاں ہستیاں سرکار دی اے بھی اولاد دی یعنی یہ ایک تعارفی پروگرام ہے بہت تفصیل نال اور مفصل باب ہے اور سارے جد اعلیٰ سرکار دے فرزند پیر عبد الباری حاجی امام بخاری دے نام نال جڑے معروف ہیں انہاں اتوں بلوٹ جو ہجرت فرما کے وہ اٹک اور انہاں علاقوں چ ہوندے اس وقت کشمیر اور ہزارہ جڑا ہے یہ اس وقت مہاراجہ کشمیر دی سلطنت دا حصہ ہوتا ہے ٹیکسلا تک ایتی کشمیر آنا ہوتا ہے سرکار اتھا قیام کی تھا تو اتھا بھی کافی گکھڑ کھٹڑ اس ٹائپ دے کئی قبائل جڑے ہن کئی راجے ہن انہاں سرکار دے ہتھ تے اسلام قبول کیتا ماشاءاللہ بلوٹی خاندان دیاں اولیاء دیاں بہت وسیع خدمات ہیں اور اتھا بھی سرکار دیاں اولاداں آباد ہوئیاں جتھاں آباد ہوئیاں اتھاں بھی انہاں اپنے پیو دادے دا مشن جاری رکھا نہ صرف انہاں لوگوں کو کلمے پڑھائے دین حق سکھایا نال تعلیمات محمد و آل محمد علیہ السلام محمد و آل محمد علیہ السلام دی سیرت کردار نظریات تعلیمات انہاں دی ازاداری یہ مشن رہا سارے بلوٹی سادات دا اور انہاں مختلف علاقوں دے وچ یہ کیتا تا سرکار حاجی امام بخاری دی وفات بھی اتھائی ہوئی کافی عرصہ اتھا دفن رہے وقت امانتاً دفن رہے بعد بلوٹ انہاں دا آیا گیا نال علی حویلی جو سرکار دا مزار ہے تے انہاں دے
فرزندان کچھ اس علاقے چ آباد ہو گئے، کچھ مختلف علاقے جی میں بلوٹ خاندان دی ایک روایت رہی کہ ہر ہستی دے اولاداں تبلیغات واسطے جہڑے پاسے نکلیاں وت اتھاں ہی قیام ہو گیا یا اتھاں ہی وفاتاں ہو گئیاں تو اتھاں ہی دفن ہو گئیاں، تو لا تعداد دربار انہاں ہستیاں دیاں اولاداں دے ملک دے طول و عرض چن تے بڑے بڑے کرامات ان اور نال تبلیغات ان اور فیوز و کرامات ان اتھاں بھی نال ایک مطلب سرکار دے فرزند پیر حاجی امام بخاری دے فرزند اکبر جڑے ہن پیر سید امیر حیدر بخاری جڑا ساڈا کاٹھ گڑھ سادات گاؤں تا سرکار او گاؤں آباد کیتا اپنے بزرگاں دے تائید نال انہاں دے حکم تے، اور انہاں نہ صرف ایک محمد و آل محمد دی تعلیمات دا مرکز بنایا بلکہ اس وقت مشکل ترین دور عزاداری دی تبلیغ اور ترویج دا مرکز بنایا، اور تازیہ داری دی رسم جڑی اتھوں پہلے کیونکہ عزاداری تا اس وقت ہند دے طول و عرض ہوندی پئی آئی، لیکن اس وقت دا ہند جڑا کہ ہن جے کو ساؤتھ ایشیا کو جنوبی ایشیا اون دے وچ یعنی تاریخ جڑی ساری دسیندی ہے بزرگاں دی ان دے مطابق اکن پہلے آگرہ لکھنؤ اتھاں تازیہ داری ہوئی، اے ایرانی لوگ جڑے ایران تو متاثر ہیں یا ایرانی نسل لوگ ہیں انہاں تازیہ داری دا آغاز کیتا۔ ہند دے وچ تریجا مرکز سخی علی راجن بخاری اور تازیہ داری دا چوتھا مرکز کاٹھ گڑھ سادات بنا۔ جی جی مطلب یہ کئی صدیاں دی کہانی ہے اور انہاں ہستیاں دیاں تبلیغاں ہن اور انہاں دے فیوز و کرامات ہن، اور اج بھی اتھاں ہر وقت لوگاں دی آمد و رفت جاری و ساری ہے، اور اج بھی ان نہ صرف انہاں مزارات تو لوگوں کو رشد و ہدایت مل دی ہے، لوگاں دیاں اللہ پاک دی مہربانیاں نال اور انہاں دے امام زمانہ علیہ السلام دے اتنی عطا ہے کہ نہ صرف زندگی دی وچ انہاں لوگاں دی خدمت کیتی، انہاں کو تبلیغ کیتی، انہاں کو دین سکھایا، انہاں کو راہ ہدایت رکھائی، بلکہ ظاہری طور تے دنیا تو پردہ کر ونجن دے باوجود بھی نہ صرف انہاں مزاراں تو لوگاں کو فیض مل دے، انہاں نے اللہ پاک انہاں مزاراں دے صدقے دے وچ آساں پوریاں کر دین دے، اور روحانی تبلیغ دے سلسلے جاری ہیں، اور بلوٹ سمیت یا کاٹھ گڑھ سادات سمیت جتھاں جتھاں سرکار دی اولاد دے مرکزی بندے گدی نشین یا باقی سادات بیٹھن، الحمدللہ انہاں نہ صرف محمد و آل محمد دی انہاں تعلیمات کو جاری رکھا، اپنا ایک حسینی فقر دے سلسلے بھی قائم رکھے، اور امام حسین بادشاہ دی عزاداری دے سلسلے بھی جاری ہیں۔ بس اے یعنی اتھوں دا مختصر تعارف ہے، باقی ابتدا اس حویلی دی پیر قطب شیر بخاری دی تے نال علی حویلی دی تھا کو تعارف کرا دینے انشاءاللہ اگر جی میں تسا آکسو تا پورا ایک تفصیلی تو تعارف بھی کرے سوں، اور پورے انہاں دے معجزات کرامات تبلیغات سارا انشاءاللہ مومنین دے کو پیش کرے والسلام۔ جی ایک سوال کرنا جی جی جڑا مولا دے قدم دے بارے او کتنے ایک صفحات بن جی جی او سامنے اتے پہاڑ تے بلندی تے چونکہ بنیادی طور تے او سرکار دی چلا گاہ ہے، ٹھیک ہے، تا اون چلا گاہ دے اتے کئی سرکار دیاں کرامات دے آثار موجود ہیں، انشاءاللہ کہیں اگلی قسط جو اتھاں ون کے زیارت ہی کرے سوں ہوئی کرے سوں، اتھاں ایک معجزانہ آمد ہوئی ہے سرکار پنجتن پاک علیہ السلام دی، تے سرکار کو زیارت ہوئی ہے، سبحان اللہ، اپنے آبا اجداد زیارت کروائی ہے، تے اس زیارت دے آثار بھی موجود ہیں، تے سرکار دی چلا گاہ دے آثار بھی موجود ہیں، تے سرکار دیاں کئی کرامات دے آثار بھی موجود ہیں، جڑے کہ انشاءاللہ اگلے ان دے پروگرام ہی تھا کو تھون کے ضرور لکھے سو اور مومنین دی خدمت ہی پیش کرے سو۔ مومنین سن دے پہ آوے بابے ہونی کنو تو انشاءاللہ دو مقام باقی ہیں جڑے وہ انشاءاللہ اساں آج دکھا دینے، تے مزید جڑا جتنے بھی زیارات ہیں انشاءاللہ اگلے چکر تے وہ ہر زیارت دی تو کوئی زیارت کرے ویسے۔
دساؤ باؤ جی بسم اللہ الرحمن الرحیم مومنین کرام جی میں تھوڑی دیر پہلے پچھلی سرکار شاہ عبد الوہاب بخاری بادشاہ دے مزارات علی حویلی دے وچ عرض کیتی ہے تاریخ بلوٹ دے اولیاء دی تے اتھاں بھی سرکار دا ذکر تھی ہے مزار پاک سرکار عبد الباری جہڑے پیر حاجی امام بخاری دے نام نال معروف رہے. سرکار پیر شاہی صاحب بادشاہ دے فرزندان وچوں بڑی ایک نمایاں اور بھرپور شخصیت. سرکار ہجرت فرمائی بلوٹ وچوں اور انہاں اپنی زندگی دا زیادہ تر حصہ سفر دے وچ اور تبلیغ وچ گزارا. ان دے وچ اٹک کن گھن کے ٹیکسلا اور اس وقت دے جڑے شہر ہن ان دے وچ کافی قبائل برادریاں پوٹھوہار دے وچ سرکار دکھڑ کھٹڑ انہاں دے وچ بڑے لوگوں کو سرکار نے کلمہ پڑھایا اور دین حق دی تبلیغ کی تھی. ایک بڑی نمایاں خصوصیات سرکار پیر حاجی امام بخاری اور انہاں دے فرزند اکبر پیر امیر حیدر بخاری بادشاہ جنہاں دا اے مزار ہے. انہاں دی ایک نمایاں خصوصیت یہ ہے کہ جویں ایک بلوٹی سادات دا ایک روایت رہی ہے دین اسلام دی تبلیغ اور محمد و آل محمد دی تعلیمات دی تبلیغ. انہاں اس پہلو کو ایک بہت وڈا اور نواں ٹچ دے کے انہاں کو آزاداری دی ایک کھلا جی میں آدن جڑا بڑا مشکل اور تقیہ دے دوران مشکل دور تا ہر دور ہے جدوں بھی تساں ذکر ولایت دا کرے سو آزاداری دا کرے سو تو مشکلات درپیش اج بھی تھیاں. وہ دور تو بہت مشکل ہیں بادشاہاں دے دوران نواباں دے دوران لیکن سرکار پیر حاجی امام بخاری کھل کے آزاداری دی تبلیغ اور ترویج شروع کی تھی. اور جتھا جتھا سرکار رہے یا انہاں دے فرزندان گئے یا انہاں تبلیغاں کیتیاں تا اے پہلو بلوٹی سادات وچ پیر حاجی امام بخاری اور انہاں دی اولاد دا اے ایک ترہ امتیاز رہیا آزاداری دی تبلیغ اور ترویج. سرکار کافی وقت گزارا اس علاقے اتھائیں ہی وفات ہوئی اور ہری پور دے علاقے سرائے سالے دے وچ سرکار دی تدفین ہوئی. ٹھیک ہے تے سرکار دی اولاد جڑے ہن سرکار پیر امیر حیدر بادشاہ نے کاٹھ گڑھ آباد کیتا کاٹھ گڑھ سادات. ان دے علاوہ آزاد کشمیر اور وانڈا خالق شاہ ہری پور ہزارہ دے کئی گاؤں مانسیرا تک مختلف علاقوں دے وچ احمد پور شرقیہ دے وچ مختلف علاقوں سرکار دی اولاد بلوٹی سادات آباد ہوئی. سرکار دی تدفین اتھائی ہو گئی کافی سال اتھا دفن رہے. سرکار دا سرائے سالے دی مزاری موجود ہے دربار بھی موجود ہے. بعد وچ انہاں دا آبائی وطن بلوٹ آ کے انہاں دی تدفین کیتی گئی. انہاں دے فرزندان انہاں دے ایک خواب وچ حکم ہویا تو انہاں کو بلوٹ منتقل کیتا اور سرکار دے اے فرزند پیر حاجی امام بخاری دے سید امیر حیدر بخاری انہاں ایک نویں گاؤں دی بنیاد رکھی کاٹھ گڑھ سادات جڑا کہ بلوٹ کو کوئی 15-20 کلومیٹر تے موجود ہے. اور اتنا ایک خاص پہلو یہ ہے کہ سرکار علی راجن بخاری بادشاہ جڑے کہ بہت وڈے مرد کامل ولی اور فقیہ ہیں اور آزاداری دے بہت وڈے مبلغ ہیں. ٹھیک ہے تو سرکار پیر حاجی امام بخاری دی جڑی زوجہ ہن وہ سخی محمد علی راجن بخاری بادشاہ دی ہمشیرہ ہن. تا اگو پیر امیر حیدر بادشاہ چونکہ کاٹھ گڑھ سادات آزاداری دا عظیم مرکز بنایا تا دو عظیم آزادار مظلوم کربلا دے پیر حاجی امام بخاری اور سخی علی راجن بخاری دی اگلی وہ ایک یعنی انہاں دے فرزندن تے سخی علی راجن دے بھانجے بھی ہن تے انہاں دے شاگرد خاص بھی ہن. تو انہاں ایک عظیم مرکز آزاداری دا کاٹھ گڑھ بنایا اور تازیہ داری دی ابتدا کیتی تو صدیاں پہلے. اور آزاداری تا ہر جہاں جتھا سادات موجود ہیں نسل سادات موجود ہے تو اتھا آزاداری ہوندی ہے. تازیہ داری جی میں تھوڑی دیر پہلے عرض کریں دا پیام کہ لکھنؤ آگرہ دے بعد سرکار محمد علی راجن بخاری بادشاہ اور اس دے بعد کاٹھ گڑھ سادات جاری ہوئی اور کاٹھ گڑھ سادات دی قدیم ترین تازیہ داری ہوئی قدیم ترین. اور اس دے بعد مختلف مقامات تے جتھا سادات ہن انہاں اس روایت کو زندہ رکھا اور انہاں تازیہ داری بھی جاری کی تھی آزاداری دے نال نال. تو سخی امیر حیدر بادشاہ دا ایک بڑا عظیم سلسلہ اور انہاں امام حسین بادشاہ دا تازیہ بنایا جی اور سرکار نے کربلا ون کے بھی بہت ریاضت کی تھی اپنے
دادے نال اپنے والد نال بھی ریاضت کیتی، مختلف بلوٹ دے وچ ہی مختلف ہند دے علاقاں دے وچ ریاضت کیتی، اور ایک بہت سارا وقت کربلا معلہ دے وچ مولا حسین دے روضہ پاک تے اتھاں ریاضت کیتی، ٹھیک ہے، اور زائرین کو پانی پلاون دی ریاضت کیتی، ٹھیک ہے۔ اس دے بعد آ کے انہاں کاٹھ گڑھ سادات دی بنیاد رکھی، عظیم تاریخی امام بارگاہ اور عظیم پرانی خانقاہ، اور الحمدللہ اج بھی انہاں دا ذکر عزاداری دا انہاں دیاں روایات وہ ان سے شان و شوکت نال اور اسے عظمت نال جاری ہیں، اور انہاں دے او خانقاہی نظام جن دے وچ مرکزی ایک نظریہ ہے کہ محمد و آل محمد دی تعلیمات، نظریات، سیرت اور عزاداری، انہاں دے فضائل و مصائب، انہاں دے معجزات وہ سارے بیان کیتے ونجن، اور انہاں دی تبلیغ بھی کیتی ونجے اور ترویج بھی کیتی ونجے، لیکن معرفت دے نال، کیونکہ فقر کا مراد یہ ہے کہ معرفت محمد و آل محمد ہی فقر حسینی ہے۔ تو الحمدللہ آج سکو ان ہستیاں دی زیارت نصیب ہوئی، بھائی مرتضی عاشق نال اور بھائی صفدر کربلائی نال، اور باقی احباب انہاں دی ٹیم بھی آئے، مولا ان سارا کو آباد شاد رکھے، اور ایک اولیاء دی بارگاہ کھڑ کے ایک تمام مومنین واسطے خصوصی دعا پہ کرنے ہیں کہ اللہ پاک بھگ کے محمد و آل محمد، بھگ کے شہداء کربلا و اسیران شام، بھگ کے امام زمانہ علیہ السلام، حاضرین اور غیر حاضرین تمام مومنین سادات سب کو آباد و شاد رکھے، تمام دی جان، مال، عزت، رزق اولادی مولا برکتاں عطا فرماوے، تمام مومنین دے ایمان، کردار اور عقیدے چ مولا برکتاں عطا فرماوے، تمام مومنین مرحومین دی مولا مغفرت فرماوے، تمام بیماراں کو شفاء کاملہ عطا فرماوے، تمام مومنین دیاں دعاواں اپنی بارگاہ دے مستجاب فرماوے، اور تمام مومنین کو مولا امام زمانہ علیہ السلام دے منتظرین شمار فرماوے، مولا دے ظہوری تعجیل ہوئے اور سا کو زیارت و سنگت نصیب تھی وے۔ اللہم صلی علی محمد و